زبان چو نکلنے والے جملے الامان والحفیظ. ایک بندہ سمجھدار پریشان ہو جاندہ ہے بچے نے گالیاں سیکھیاں کتھوں نے. میں دسنا تہاڈا بچہ برائی والیاں باتاں کتھوں سیکھدا ہے. جدوں باپ گل گل دے اُتے گالاں کڈدا ہے, ماں گل گل دے اُتے گالاں کڈدی ہے, چاچا تایا ماما گھر دے اندر گل گل دے اُتے گالاں کڈدا ہے. جدوں دادا ابو جان گودی وچ بٹھا کے اپنے پوتے نو, نانا ابو جان اپنے دوتے نو اپنی گودی اندر بٹھا کے گل گل تے گالاں کڈ دیں. میرے پیارے بھائیو, پھر بچے بھی گالاں کڈن تے مجبور ہو جاندے نے. اے بچے تواڈے کولوں سکھدے نے, انہاں دا مستقبل تسی اندھیر دے اندر لے کر کے جا رہے ہو. جیڑا بندہ نبی پاک نو نمونہ بناندا ہے, آئیڈیل مندا ہے, آپ نو اسوہ حسنہ مندا ہے, او دی زبان پھر نبی پاک دی زبان جیسی ہو جاندی ہے. میرے پیغمبر دی زبان کیسی ہے توجہ فرمانا. ایک جناب بڑا یمامہ دا گورنر ہے, او چودھری ٹیب بندہ نو سیاپا نے گرفتار کر لیا, اریسٹ کر لیا, لے آ کے مسجد نبی دے پلر نال بند دیتا ہے. نبی پاک تشریف لے آندے نے, آپ دی زبان دشمن واسطے کنج دیئے, اسی تے سکے پراواں نال تو کر کے بولنے ہیں. ایتھے جوان پتر اپنے باپ نو تو کر کے بلاندا ہے, ماں نو آندا ہے, باپ نو آندا ہے, تسی بڈھے ہو گئے ہو تانوں ہن پتہ نہیں لگدا. فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. حضرات ذی وقار, ہر قسم دی حمد و ثنا, کبریائی, بڑائی, یکتائی, تنہائی, بادشاہی, شہنشاہی اور ہمہ قسم دی بڑائی اور وڈیائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے ہے, جو ساری کائنات دا خالق, مالک, رازق اور قابض ہے, فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے. درود و سلام امام الاولین والآخرین, امام المجاہدین والمتقین, امام القبلتین, امام الشیخین, امام الحسن والحسین, امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ. کل کائنات دے سردار, میرے اور تواڈے دلاں دی رونق اور بہار, شہد نالوں مٹھے گلاب دے پھول نالوں زیادہ خوشبودار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے رحمت اور بخشش دی دعا آل رسول, اہل بیت, اصحاب رسول, تابعین اعظام, محدثین کرام, ائمہ دین, بزرگان دین رحمہم اللہ تبارک و تعالی اجمعین. صاحب و عزیز ساتھیوں, میرا یہ مزاج نہیں کہ کسی دا ایک منٹ یا ایک سیکنڈ بھی ضائع کیتا جائے. تسی احباب تشریف رکھو, انشاءاللہ میں نیڑیوں گل ختم کر دیاں گا. نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی سیرت دے چند ایک اہم پہلو تو صحاباب دے سامنے رکھنا چاہنا. جس آیت کریمہ دی تلاوت کر چکے ہیں, اس آیت کریمہ دے اندر اللہ پاک نے اپنے نبی دی زندگی نو لوگاں واسطے نمونہ بنایا. آپ دی زندگی ساری دی ساری نمونہ ہے, لیکن اس مقام تے اللہ نے آپ دی نماز نو صرف نمونہ نہیں آکھیا, آپ دے گھریلو زندگی نو صرف نمونہ نہیں آکھیا. اس مقام تے اللہ پاک نے صرف اور صرف آپ دا میدان جہاد دے اندر اترنا لوگاں واسطے نمونہ نہیں آکھیا, بلکہ اللہ پاک نے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ
فی رسول اللہ اسوۃ حسنہ، میرے پیغمبر دی ساری زندگی لوگاں واسطے نمونہ ہے۔ میرے پیارے بھائیو، ربیع الاول دا مہینہ ختم ہو چکے ہے، آج یکم ربیع الثانی دا آغاز ہو چکے ہے۔ ربیع الاول وہ مہینہ سی جدے اندر آپ پیدا بھی ہوئے، آپ فوت بھی ہوئے۔ بالاتفاق اس مہینے دے اندر آپ نے مکے تو مدینے ہجرت بھی کی تھی۔ گویا کہ یہ جڑے مہینے نے انہاں دا نبی علیہ الصلوۃ والسلام دی سیرت دے نال ایک گہرا تعلق ہے۔ کیوں نہ ہوئے، آج مجموعۃ الحسنات ٹرسٹ ایک ادارہ ہے جدے چیئرمین میری دائیں جانب محترم بھائی عبد المنان قمر صاحب حافظہ اللہ بیمار نے، اللہ تعالیٰ دعا کرو انہاں نو صحت یاب فرمائے۔ اس ادارے دے زیر اہتمام اج دا درس قرآن رکھیا گیا ہے۔ میں اس دی وساطت دے نال آپ دی سیرت دے چند ایک پہلو بیان کرنا چاہنا۔ احباب گرامی قدر، ذرا اعلان خداوندی تے غور فرمانا۔ اللہ فرما رہے نے امر محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ اے میرے پیغمبر، تواڈی زندگی دا لمحہ لمحہ لوگاں واسطے میں اللہ نے نمونہ بنا دیتا ہے۔ میرے پیغمبر دیاں راتاں بھی نمونہ نے، دن بھی نمونہ نے۔ میرے پیغمبر دا سفر حضر بھی ساڈے واسطے نمونہ ہے۔ آپ نو اللہ پاک نے میرے اور تواڈے واسطے آئیڈیل بنا دیتا ہے، اسوہ حسنہ بنا دیتا ہے۔ اللہ فرماندے نے نبی دا نام لے کے چند قسم دیاں رسماں نبھا دینیاں بڑا آسان ہے۔ آپ دے نام تے لائٹنگ کرنا بھی آسان ہے، آپ دا نام لے کے حلوے بانٹنے، بریانیاں بانٹنیاں بھی آسان ہے، لیکن مشکل کام ہے وے۔ اللہ فرماندے نے آپ نو اسوہ حسنہ ماننا، آپ دی سیرت نو اپنانا، ایک کام ہر بندہ نہیں کر سکدا کہ آپ نو آئیڈیل مننے، آپ نو نمونہ بناوے۔ اللہ جی یہ کام کون کرے گا؟ فرمایا لمن کان یرجو اللہ والیوم الآخر، جیڑا بندہ اللہ پاک دے کولوں صحیح معنیاں دے اندر ڈردا ہوئے گا، جے دے دل دے اندر قیامت دا ڈر ہوئے گا، جس بندے نو اللہ پاک دی ملاقات دا شوق ہوئے گا، او بندہ میرے نبی دی سیرت نو نمونہ بنائے گا، میرے پیغمبر دے انگ انگ نو نمونہ بنائے گا۔ حضرات ذرا توجہ فرمانا، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم کنا کنا باتاں دے اندر میرے اور تواڈے واسطے نمونہ نے۔ آئیے میں چند ایک باتاں بیان، تقریباً میں کو 5 کو گلاں تواڈے سامنے بیان کر دینا۔ میں تقریباً 20-22 منٹ تواڈے سامنے گفتگو کرنی ہے، اے دے اندر میں تواڈے سامنے 5 کو گلاں جے بیان ہو گئیاں تے کر دیاں گا، توجہ میرے ال کریاں جے انشاءاللہ فائدہ ہوئے گا۔ سب تو پہلی بات تے اے وے میرے پیارے بھائیو، اسی ویکھنا ہے کہ اسی نبی پاک نہ محبت کرنے ہاں۔ میں کسے ایک مسلک ایک گروہ دی بات نہیں کردا۔ اج دیوبندی، بریلوی، وہابی، ہر ایک گروہ، ہر ایک فرقے، ہر ایک جماعت دا دعویٰ ہے کہ اسی پیغمبر دے نال محبت کرنے ہاں، اسی پیغمبر نو بہت زیادہ محبوب سمجھنے ہاں۔ میرے پیارے بھائیو، محبوب تے او سمجھدا نا جیڑا آپ دی اسوہ حسنہ نو اپناندا ہے۔ بار بار نہ چھیڑو سپیکر نو، پہلے ٹھیک سی اتھے ہی آواز رکھو جتھے پہلے، ہن ٹھیک ہے آواز۔ توجہ میرے ال کرو، جڑی گل میں بزرا بہار پیدا کرو ہاں، جناب محمد، سارے بولو جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا تے رب دا قرآن اعلان کی کردہ، فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ۔ اللہ فرماندے نے جیڑا میرے نبی نو اسوہ حسنہ ماندا ہے، او اگر باپ بننا چاہندا ہے، چنگا باپ بننا چاہندا ہے، اونوں چاہیدا فاطمہ ام کلثوم زینب
زینب رقیہ دے بابے دی زندگی نو پڑھے چنگا باپ بن جائے گا۔ اگر کوئی تواڈے وچوں اچھا شوہر بننا چاہندا ہے خدیجہ عائشہ حفصہ میمونہ سلمہ دے شوہر دی سیرت نو پڑھے اچھا شوہر بن جائے گا۔ اگر کوئی تواڈے وچوں اوان ڈھائے دے باسیو میں جڑا پیغام دینا چاہنا اگر کوئی تواڈے وچوں اچھا قائد بننا چاہندا ہے اچھا لیڈر بننا چاہندا ہے او میرے پیغمبر نو ایک اچھا لیڈر بھی پا سکدا ہے۔ میرے پیغمبر دی زندگی نو آپ دی اگر عبادت تے غور کیتا جائے اگر کوئی تواڈے وچوں بندہ یہ چاہندا ہے کہ میں اللہ نو منانا چاہنا میں اللہ دے سامنے گڑگڑانا چاہنا میں اللہ نو منان دے ول سکھنا چاہنا مینوں عبادت دا ول لاؤنا چاہیدا ہے، آؤ میں تانوں اما عائشہ دے حجرے دیاں زیارتاں کراواں جس حجرے دے اندر نبی پاک رات رات بھر قیام کر دے۔ اگر کلکولیشن کیتی جائے تے میرے پیغمبر ایڈے لمبے قیام کر دے آپ دے قدماں تے تورمت قدماں سوج نہ جاندی میرے پیغمبر دے قدم سوج جایا کر دے۔ میرے پیغمبر جدو نماز پڑھ دے تے اما جان عائشہ فرماندیاں نے آپ دا رکوع ایڈا لمبا ہوندا آپ دا سجدہ ایڈا لمبا ہوندا میں کدے کدے گھبرا جاندی اللہ دے پیغمبر لگدا ہے کسے ہور بیوی والے چلے گئے نے رات دا دیا بندے تے اما جان فرماندیاں میں ڈھونڈ رہی ہاں نبی علیہ السلام کتھے نے میرے ہاتھ نبی علیہ السلام دے قدماں نو لگے تے میں کی وینی ہاں نبی پاک سجدہ پاک اندر تشریف فرمانے اما جان فرماندیاں نے محبوب سونیا اسی گناہ کرنے آں ساڈ تواڈے نیڑے گناہ نہیں آوندا اسی گناہ دے نیڑے جانے آں پھر تسی ایڈے لمبے لمبے قیام کیوں کر دے ہو تسی تے معصوم ہو تسی تے کوئی گناہ کر دے نہیں گناہ تواڈے نیڑے آوندا نہیں۔ اللہ دے پیغمبر فرماندے نے اے میری عائشہ افلا اکون عبدا شکورا اے میری عائشہ تو نہیں جاندی کہ میں اللہ دا شکر گزار بندہ بن جاواں۔ حضرات آؤ یہ باتاں چل دیاں رہن گیاں انتظامی امور نے لیکن میرے ال توجہ رکھو میں جڑا پیغام دینا چاہنا میرے پیغمبر دی سیرت دے 5 اہم پہلو میں بیان کرنا چاہنا میں پہلے دا آغاز کرن لگا توجہ میرے ال کرے آجے انشاءاللہ آج جی گفتگو دے اندر تانوں یہ 5 پہلو بڑا فائدہ دین گے۔ سب تو پہلا پہلو میرے پیغمبر دی زندگی دا اگر تسی اپنی زندگی دے اندر انہوں نمونہ بناؤ گے کامیاب ہو جاؤ گے اپنے بچیاں نو اس بات دے اوپر عمل کراؤ گے کامیاب بچیاں نو پاؤ گے اپنے بچیاں دا مستقبل روشن چاندے ہو تے میرے پیارے بھائیو آپ دی سیرت دے اہم پہلوان تے غور فرماؤ۔ سب تو پہلے پیغمبر علیہ السلام دی زبان دے حوالے دے نال میں گفتگو کرنا چاہنا آپ دی زبان جیسی میری تیری زبان نہیں آپ دے کردار جیسا میرا تیرا کردار نہیں آپ دے بھلارے جیسا میرا تیرا بھلارا نہیں۔ میرے پیغمبر علیہ السلام دی زبان کس طرح دی زبان ہے آئیے میں تواڈے سامنے چند ایک مثالاں پیش کرنا چاہنا۔ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زبان کنج دی زبان ہے۔ اما جان عائشہ فرماندیاں نے نبی علیہ السلام نے لم یکن فاحشن ولا متفحشن میرے پیغمبر نے اپنی زبان دے وچوں کدے فحش گوئی نہیں کیتی کدے میرے پیغمبر نے اپنی زبان چوں مندہ بول نہیں کڈیا کدے میرے پیغمبر نے اپنی زبان نال کسے نو برا نہیں آکھیا میرے پیغمبر علیہ السلام نے اپنی زبان وچوں کدے جھوٹ نہیں بولیا میرے پیغمبر دی زبان دے وچوں کدی اما فرماندیاں نے آپ چلا چلا کے بازاراں دے اندر بولیا نہیں سن کر دے۔ نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ نبی پاک دا سچا امتی ہے وہ کدے جھوٹ نہیں بولدا اپنی زبان وچوں۔ آپ دی حدیث مبارکہ مسلم دے اندر مسند احمد دے اندر آقا فرماندے نے مومن مر سکدا ہے کدے جھوٹ نہیں بول سکدا جیڑا بندہ اج بھی زبان وچوں جھوٹ بولدا ہے گل گل دے اوتے روحانی طور تے اپنے منہ نو ناپاک کردا ہے اللہ دی عزت دی قسم اللہ دے منہ چوں نکلن والی دعاواں دا وی حیا نہیں جے کردا۔ اگر تسی چاہندے ہو نا اللہ ساڈیاں دعاواں قبول کرے اللہ ساڈے بچیاں دا مستقبل روشن کرے اللہ ساڈیاں تیاں دا چنگا ٹولا دے اللہ سانو بہتر تو بہتر روزگار عطا کر دے اللہ ساڈیاں گھر
घर दियां तंगियां दूर कर देवे, अल्लाह साडियां मुश्किलां नूं टाल देवे, अल्लाह साडे घरां दे लड़ाई झगड़े फितने फसाद खत्म कर देवे। मेरे प्यारे भाई जान, जुबान दा पक्का बन, जुबान दा पीड़ा बन, जुबान नूं चंगा बना। जदों तक तेरी जुबान जड़ी चंगी नहीं होएगी उन्नी देर तक तेरी जिंदगी अंदर बहार नहीं आ सकदी, उन्नी देर तक तेरी जिंदगी दे अंदर नूर नहीं आ सकदा। अगर तुहाडी तवज्जो मेरे अल्ले ते मैं तुहानूं एक वाकया सुनाना। मेरे और तुहाडे पीरो मुर्शिद इमामुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमाने। मेरे पैगंबर दे कोलों जे लोग गुजरे ने उन्हां ने मेरे पैगंबर नूं मुजम्मम आखिया। मुजम्मम दा मानीए जेदी बुराई कीती जाए, मुहम्मद दा मानीए जेदी तारीफ बयान की जाए। मेरे पैगंबर तशरीफ फरमाने, आका नूं लोग मुजम्मम आंदे ने, मेरे पैगंबर फरमांदे ने वेख लो मेरे सहाबा ए मैनू मुजम्मम आंदे ने, मेरा नाम मुजम्मम नहीं, मेरा नाम ते मुहम्मद है। ए गालियां मुजम्मम नूं दिंदे ने, अल्लाह इन्हां दियां गालियां नूं किवें फेरी जांदा। मेरे पैगंबर ने गाली दा जवाब गाली नाल नहीं दिता। मेरे पैगंबर ने अपनी जुबान दे विचों कदे फहश कोई नहीं कीती। आज लोग आप ते गालां नहीं कढ़दे, लेकिन गालम गलोच वालियां दी मजलिस नूं अटेंड करदियां आप भी गालां देना शुरू हो जांदे ने। घर दे अंदर बच्चा गल दे उत्ते गालां कढ़दा। तुहाडे इस लाहौर दे इर्द गिर्द जिहड़ा ये गांव है, इस दे अंदर ऐसे बच्चे मैं तुहानूं 10 साल दे, 8 साल दे, 5 साल दे कढ़ के दिखा सकना, जिहड़े अपनी जुबान चों ऐसे ऐसे जुमले बोलदे ने। उन्हां दी जुबान चों निकलने वाले जुमले अल अमान वल हफीज। एक बंदा समझदार परेशान हो जाता है, बच्चे ने गालियां सीखियां कित्थों ने। मैं दसना तुहाडा बच्चा बुराई वालियां बातां कित्थों सिखदा है। जदों बाप गल दे उत्ते गालां कढ़दा है, मां गल दे उत्ते गालां कढ़दी है, चाचा ताया मामा घर दे अंदर गल दे उत्ते गालां कढ़दा है। जदों दादा अबू जान गोदी विच बिठा के अपने पोते नूं, नाना अबू जान अपने दोते नूं अपनी गोदी अंदर बिठा के गल ते गालां कढ़दा है। मेरे प्यारे भाइयों, फिर बच्चे भी गालां कढ़ण ते मजबूर हो जांदे ने। ये बच्चे तुहाडे कोलों सिखदे ने, इन्हां दा मुस्तकबिल तुसीं अंधेरे दे अंदर ले करके जा रहे हो। आओ जेड़ा मैं पैगाम देना चाहना, अगर तुसीं चाहते हो तुहाडी जिंदगी दीयां रातां तारीक जेड़ियां ने रोशनी अंदर तब्दील हो जाण, तुहाडे बच्चियां दा मुस्तकबिल रोशन हो जाए, अपने बच्चियां नूं सच्चाई सिखलाया कर, अपने बच्चियां नूं धोखादही तो महफूज करिया कर, अपनी जुबान नूं अपने बच्चियां के अंदर बह के लिचर बयानी तो पाक करिया कर। मेरे पैगंबर ने फरमाया वला तसुब्बुल्लज़ीना यदऊना मिन दूनिल्लाह फयसुब्बुल्लाह अदवम बिगैरि इल्म। जिन्हां नूं अल्लाह तो इलावा लोग पुकारदे ने, उन्हां दे बुत्तां नूं गालियां ना दो। अगर तुसीं उन्हां दे बुत्तां झूठे खुदावां नूं गालियां दोगे, वो जवाब अंदर जहालत की वजह तो तुहाडे सच्चे रब नूं बुरा आखणगे। मेरे पैगंबर ने इत्थों तक फरमाया ला तसुब्बुद्दहर, लोगो जमाने नूं गाली ना दो। हुण कोई बच्चा गाल कढ़े ना ते बाप आंदा सुनन वाला आंदा वक्त ही भैड़ा आ गया, हुण जमाना ही भैड़ा। भाई जान जमाने नूं बुरा नहीं आखीदा। नबी अलैहिस्सलाम ने फरमाया ला तसुब्बुद्दहर, जमाने नूं बुरा ना आखो, जमाना रब है, वक्त रब है। जदों तुसीं जमाने नूं बुरा आंदे हो, तुसीं अल्लाह पाक नूं बुरा आंदे हो। मेरे पैगंबर ने फरमाया ला तसुब्बुर रीहा, हवा नूं गाली ना दो। आपने फरमाया ला तसुब्बुद्दी का, मुर्गे नूं कुक्कड़ नूं गाली ना दो। मेरे पैगंबर ने फरमाया सवारी नूं गाली ना दो। मेरे पैगंबर ने फरमाया बीवी नूं गाली ना दो। एक मेरे पैगंबर दे दौर दे अंदर ना सिहाबी ने ऊंट नूं गाली दे छड़ी। मेरे पैगंबर ने फरमाया मेरे सिहाबी इस ऊंट नूं छोड़ दे, ये तेरे वास्ते मनहूस हो चुके हैं, ये नहूसत नाल भर चुके हैं। अगर एक 10 मन दा ऊंट तेरी जबान चो निकलने वाले बोल नाल मनहूस हो सकता है, मैनू जवाब दे तेरा 10 किलो दा बच्चा नहूसत नाल क्यों नहीं भरदा? तेरी बीवी अंदर नहूसत क्यों नहीं भरदी? तैनू घर दे अंदर चलदी फिरदी बीवी चंगी नहीं लगदी? यदि बुनियादी वजह क्या है? तेरी जुबान चो निकलने वाले बोल गंदे ने। जिदन तेरी जुबान चंगी हो गई, अल्लाह दी इज्जत नू गवाह बना के आना, तेरे घर दे अंदर अल्लाह अमन पैदा कर छड़ेगा। जुबान चो झूठ जेड़ा बंदा बोलदा है, मेरे आका फरमा
فرماندے نے او بندہ فاسق ہے، او بندہ فاجر ہے، جیڑا بندہ فاسق فاجر ہے او بندہ اللہ دی جہنم اندر جائے گا۔ آئیے پہلی گل میں بیان کر چکے ہاں، اپنی زبان وچوں مندہ مل کے بولو بولنا، اور زبان چوں گندا بولنا۔ جیڑا بندہ نبی پاک نو نمونہ بناندہ ہے، آئیڈیل مند ہے، آپ نو اسوہ حسنہ مند ہے، او دی زبان پھر نبی پاک دی زبان جیسی ہو جاندی ہے۔ میرے پیغمبر دی زبان کیسی ہے توجہ فرمانا۔ ایک جناب بڑا یمامہ دا گورنر ہے، او چودھری ٹیپ بندہ نو صحابہ نے گرفتار کر لیا، اریسٹ کر لیا، لے آ کے مسجد نبی دے پلر نال بند دیتا ہے۔ نبی پاک تشریف لے آندے نے، آپ دی زبان دشمن واسطے کنج دیئے، اسی تے سکے پراواں نال تو کر کے بولنے ہاں۔ ایتھے جوان پتر اپنے باپ نو تو کر کے بلاندا ہے، ماں نو آندا ہے، باپ نو آندا ہے، تسی بڈھے ہو گئے ہو تانوں ہن پتہ نہیں لگدا، انج نہ آکھیا کر، اللہ دی قسم باپ جنج دا وی ہووے زندہ باپ دا حیا کریا کر۔ اے انہاں نو پوچھ جنہاں دے ماپے ٹر گئے نے، جنہاں دا باپ دنیا چھڈ کے ٹر گیا، گلی گلی رولدے پھردے نے، روندے پھردے نے۔ اللہ میری توبہ، اللہ جنہاں دے باپ فوت ہو گئے نے، اللہ انہاں دی مغفرت فرما دے۔ جنہاں دے ماپے زندہ نے، اللہ انہاں دے ماپیاں دی اولاداں نو خدمت کرن دی توفیق دے دے۔ حضرات میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے، مسجد نبی دے اندر دشمن نو پلر دے نال صحابہ نے بنے ہیں۔ میرے پیغمبر دی زبان چو بول کی نکلے ہیں، آقا فرماندے نے ما عندک یا سمامہ، اے سمامہ کی حال چال ہے، کنج دی طبیعت دسنا، تیرے نال کی سلوک کریے۔ سمامہ بن سال آندہ ہے، اگر قتل کر دیو گے تہاڈا دشمنا، جے چھڑ دیو گے تے میں تہاڈا شکریہ ادا کرانگا، تہاڈا احسان مند رواں گا۔ میرے آقا فرماندے نے میرے صحابہ جاؤ انہوں لے آ کے روٹیاں کھواؤ، دشمن بجے میرے پیغمبر دی زبان۔ آقا فرماندے نے انہوں روٹیاں کھواؤ، انہوں دودھ پیاؤ، دودھ پیایا جا رہا، روٹی 3 ٹائم کھوائی جا رہی، دوجا دن ہویا آقا دوبارہ تشریف لے آندے نے۔ میرے پیغمبر فرماندے نے ما عندک یا سمامہ، سمامہ کی حال چال ہے، دسنا تیرے نال کی سلوک کریے۔ سمامہ آندہ مب جناب اگر قتل کر دیو گے تہاڈا دشمن، ایک دشمن نو مارو گے، جے چھڑ دیو گے تے تہاڈا شکر گزار رواں گا۔ تیسرا دینا چاہتا ہے، میرے پیغمبر پھر آ کے سوال کر دینے ما عندک یا سمامہ، سمامہ پھر وہی جواب دیندا ہے۔ میرے آقا فرماندے نے صحابیو اطلقوا یا سمامہ، سمامہ دیاں رسیاں نو کھول دیو، سمامہ نو آزاد کر دیو۔ سمامہ نو آزاد کر دیتا جاندا ہے۔ سمامہ جو مسجد نبی چو باہر نکلدا ہے، ایک نظر مسجد نبی والے تکدا ہے تے دوجی نظر اگاں جاندا ہے، قدم پیچھے نو مڑدے نے، سمامہ اگاں نو پیا جاندا ہے۔ نال ہی ایک مسجد نبی دے قریب باغ ہے، باغ دے اندر کنواں ہے، کنویں دے وچوں پانی نکال کے سمامہ بن سال نہان لگ جاندے نے، غسل کردے نے، غسل کر کے میرے محبوب دے کول آ جاندے نے۔ مسجد نبی اندر بیٹھے صحابہ دی نگاہ پئی، فرماندے نے محبوب سونیا جڑے قیدی نو رہا کیتا جے دوبارہ آیا بیٹھا ہے۔ آقا دیاں نظراں پئیاں، فرمایا سمامہ جاندا کیوں نہیں؟ اللہ دے رسول کیویں جاواں؟ اپنا بنا کے آندے ہو چلا جا، نہیں جاواں گا۔ محبوبہ ذرا کلمہ تے پڑھاؤ نا، اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ۔ اے میرے پیغمبر، میں اج دے بعد گواہی دینا اللہ دے علاوہ کوئی حاجت روا تے مشکل کشا نہیں، تسی اللہ دے بندے تے اللہ دے رسول ہو۔ اور محبوب سونے گل سن لو، آج تو پہلے اگر مینوں پورے مدینے دے اندر کسے چہرے تو نفرت سی تے او تواڈا چہرہ سی، آج اگر سب تو زیادہ کسے چہرے نال پیار تے او آمینہ دے لال دا چہرہ ہے۔ وجہ کی ہے میرے پیغمبر دی زبان دیاں نرمیاں نے، اے میرے پیغمبر دے اخلاق دیاں نرمیاں نے، اے میرے پیغمبر دے رویے دے رزلٹ نے۔ سمامہ دے نے آج تو پہلے مینوں اگر کسے مذہب تو نفرت سی تے او اسلام سی، آج محبتاں نے تے اسلام دے نال
اج تو پہلے کسے شہر تو نفرت سی تے او مدینہ سی، اج اگر محبتاں نے تے مدینے دے نال۔ آئیے میں ایک اور مثال پیش کرنا چاہنا، میرے پیغمبر دی زبان کنج دی زبان ہے۔ ایک عرابی آیا آ کر کے میرے پیغمبر نماز پڑھا رہے نے، آپ آندے نے اللہ اکبر، صف دے اندر آ کے ایڈا تہذیب یافتہ پڑھیا لکھیا بندیاں نہیں، اے آ کے صف اندر کھڑا ہو جاندا ہے، نماز شروع کر دیندا ہے۔ میرے پیغمبر رکوع اندر جاندے نے، آپ رکوع چوں سر اٹھا کے فرماندے نے سمی اللہ لمن حمدہ۔ اے بندہ جدو سر اٹھاندا عرابی اے آندا اللہم ارحمنی وارحم محمدن، اے میرے اللہ میرے اوپر رحم فرما، محمد پاک تے رحم فرما، اللہ کسے ہور تے تو رحم نہ فرما۔ میرے پیغمبر دے صحابہ نے جدو الفاظ سنے، صحابہ نو غصہ آنا شروع ہو گیا۔ نماز اندر صحابہ کچھ کہہ نہیں سکتے، انہوں اندر ہی اندر فیل ہون لگ گیا، لگدا ہے میں کوئی گڑبڑ کر چھڈیے، ایک دعا انج دی کیتی ہے، دوجا نماز اندر کیتی ہے۔ میرے پیغمبر نے جدو سلام پھیرے آئے، آپ سلام پھیر کے کی فرماندے نے، انہوں ڈانٹیا نہیں، انہوں ماریا نہیں، قریب بلایا۔ آقا فرماندے نے انج دی دعا کیوں کیتی ہو؟ اللہ میرے تے رحم کر، محمد پاک تے رحم کر، اور کسے تے رحم نہ کر۔ اللہ دے پیغمبر فرماندے نے صحابی تو تے اللہ دی رحمت نو تنگ کر چھڑیا ہے، تو تے اللہ دی رحمت نو محدود کر چھڑیا ہے۔ میں دسنا اے چاہنا میرے پیغمبر نے جاہلاں دے نال بھی جہالت والا سلوک نہیں کیتا، بلکہ میرے پیغمبر نے زبان دے مٹھڑے بولاں دے نال انہاں نو سمجھایا ہے۔ انج میرے پیغمبر مسجد اندر تشریف فرمانے، ایک بدو آیا ہے مصلی والی جگہ تے جتھے نماز پڑھی جاندی ہے، آ کے پیشاب کرن بہ جاندا ہے، صحابہ انہوں مارن واسطے دوڑ دے نے۔ میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ رک جاؤ رک جاؤ، اینوں نہ مارو اینوں نہ مارو، جدوں پیشاب کر لیندا ہے آقا فرماندے نے میرے صحابیو ایک ڈول لے آؤ پانی دا، اے مسجد وچوں گندگی دی صفائی کر دیو۔ صحابہ صفائی کر دے نے، میرے پیغمبر نے بدو نو قریب بلایا، عرابی نو قریب بلایا، آپ فرماندے نے اوے اللہ دیا بندیا تو جاندا نہیں انما ہی لذکر اللہ، اے اللہ دا ذکر کرنے دی جگہ ہے، اے اللہ دے قرآن دی تلاوت کرنے دی جگہ ہے، اے نماز پڑھنے دی جگہ ہے۔ میرے پیغمبر نے انہوں پیار دے نال، پیار دے مٹھڑے بولاں دے نال سمجھایا۔ اے بدو چلا جاندا ہے، پچھوں آقا اپنے صحابہ نو قریب بلاندے نے، آقا فرماندے نے صحابیو انی جلدی تیش اندر نہ آیا کرو، انی جلدی غصہ نہ کریا کرو، توانوں اللہ نے لوگاں دے اندر تکلیف واسطے نہیں پیدا کیتا بلکہ آسانی واسطے پیدا کیتا ہے۔ ایک ہور عرابی آوندا ہے، آ کے میرے پیغمبر دے گلے دے اندر چادر پا چھڑدا ہے تے چادر پا کے میرے محبوب دے گلے اندر زور نال کھینچدا ہے تے نال آندا ہے یا محمد، اے محمد جیڑا تینوں اللہ نے مال دیتا ہے اس مال دے وچوں کچھ حصہ مینوں بھی دینا۔ میرے پیغمبر دے صحابہ آج کوئی کسے بڑے عالم دے نال انج دا سلوک کرے تے کنا غصہ چڑھ دے، اسی تے مار مار کے انہوں انجی مکا دئیے۔ ذرا تصور دی دنیا اندر جاؤ، نبی دے صحابہ دے سامنے جدو نبی دے گلے دے اندر انہیں چادر پائی ہوئے گی تے میرے پیغمبر دے صحابہ نو کنا غصہ آیا ہوئے گا، کنا میرے پیغمبر دے صحابہ نو درد ہویا ہوئے گا۔ لیکن میرے پیغمبر دے صحابہ میرے پیغمبر دے اشارے دے منتظر رہا کر دے۔ میرے پیغمبر فرماندے نے اے بندے نے گلے اندر چادر پائیے، بڑے غصے دے نال بڑے جلال دے نال آندا ہے مینوں اپنے مال وچوں کچھ مال دے دیو۔ میرے آقا فرماندے نے کہ جاؤ میرے صحابہ اینوں میرے مال وچوں مال دے کے دی ضرورت نو پوریاں کر دیو۔ آپ نے ایک جہل دا جواب مسکراہٹ دے نال دیتا ہے، آپ مسکرا پئے۔ میرے پیارے بھائی جان بہت سارے دلائل نے، اجے تک میں پہلی بات تے اٹکیا ہاں، میرے کلوں آگے بات نہیں ہو رہی، اتنے سارے دلائل میرے سامنے کھل چکے نے۔ میں آن تو قبل سوچ رہا سا کہ میں بیان کی کرانگا، لیکن میرے پیارے بھائیوں، نوجوانوں، میرے بزرگوں، اللہ دے پیغمبر جیسی زبان اپنی زبان بناؤ۔ اللہ دے پیغمبر دی زبان ایسی زبان ہے جو نرمی والی زبان ہے۔ اللہ دے پیغمبر تے قرآن آیا، اللہ فرماندے نے والذین لا یشہدون الزور،
حضور جڑے اللہ دے بندے نے پیغمبر نو اسوہ حسنہ ماننے والے نے آپ نو آئیڈیل سمجھنے والے نے آپ نو نمونہ ماننے والے نے او اب جھوٹیاں زبان وچوں گواہیاں نہیں دیندے او عام بندے نہیں ہوندے او جتھے پٹھیاں سیدھیاں گندیاں مجلساں ہون انہاں مجلساں دے اندر کھلوندے نہیں وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ مَرُّوا کِرَامًا لغویات والی گندی مجلس دے سامنے اوتھے کھلو کے تماشا نہیں ویندے فرمایا آرام دے نال عزت و اکرام دے نال اوتھوں گزر جایا کر دے نے میرے پیارے بھائیو زبان میرے پیغمبر جیسی بناؤ اور دوسری بات جڑی میں بیان کرنا چاہنا ذرا بہار پیدا کر دیو ہاں جناب محمد تھک دے نہیں گئے کیوں جی تھک دے نہیں گئے چلو پھر ٹائم تو پورا ہو گیا ایک بات اندر ہی سنا دیے دو تین باتاں دوسری بات فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ میرے پیغمبر نو اسوہ حسنہ بناؤ جویں دا میرے نبی دا اخلاق ہے اونج دا اخلاق بناؤ اللہ 29واں پارہ سورۃ القلم دی آیت نمبر 4 اندر اللہ فرماندے نے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ محبوبہ اسی تانوں ساریاں تو بڑا اخلاق دیتا ہے بہترین اخلاق دا تانوں اسی مالک بنایا ہے دنیا دے اتے نا 4 سال 5 سال 8 سال کسے کالج کسے یونیورسٹی کسے انسٹیٹیوٹ کسے مدرسے دے اندر تسی جدوں پڑھن واسطے اپنے بچے نو گھل دیو یا بچے داخل ہوندے نے نا پھر جدوں پڑھ کے فارغ ہوندے نے تے او ادارہ انہاں نو کریکٹر سرٹیفکیٹ دیندا ہے کہ اے بندے دا کردار جڑا ہے بڑا چنگا ہے اے بندے دا اخلاق بڑا چنگا ہے پھر جدوں تسی کسے دوسرے ادارے دے اندر ایڈمیشن لیندے ہو یا کسے پوسٹ تے فائز ہوندے ہو نا تے او تواڈے کولوں تواڈا کریکٹر سرٹیفکیٹ مانگدے نے کہ اے دا پچھلا بایو ڈیٹا کنجدا ہے اے پچھوں کنجدا کیڑے ادارے چ پڑھدا آیا ہے لیکن اگر دنیا دا ادارہ کوئی کریکٹر سرٹیفکیٹ دے بندہ خوشی نہ جھوم جاندا ہے میرے نبی نو اللہ نے کریکٹر سرٹیفکیٹ دیتا ہے اللہ فرماندے نے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اما جان عائشہ فرماندیاں نے میرے کولوں پوچھیا گیا کان خلق نبی اللہ اما جی اللہ دے نبی دا اخلاق کنجدا ہے اما جان فرماندیاں نے کان خلقہ القرآن لوگو قرآن پڑھ دے جاؤ سارے دا سارا قرآن ہی میرے محبوب دا اخلاق ہے اخلاق بہتر بناؤ زبان بہتر بناؤ اگے سنو آقا فرماندے نے مینوں تے اللہ نے دنیا تے کلیا ہی اس واسطے کہ میں اخلاق دیاں ساریاں تکمیلاں نو پورا کر دیاں میرے پیغمبر اخلاق لے کے آئے میرے پیغمبر جیسا اخلاق بناؤ میرے پیغمبر جیسی زبان بناؤ تیسری گل جڑی میں بیان کرنا چاہنا میرے پیغمبر جیسا حیا پیدا کر میرے پیغمبر دا حیا کنج دا حیا ہے ابو سعید خدری رضی اللہ تعالیٰ نے فرماندے نے ایڈی کماری لڑکی بھی حیا والی نہیں جنہ آمینہ دلال حیا والا ایڈے حیا والے میرے پیغمبر لیکن آج میرا تیرا حیا کتھے ٹر گیا اللہ فرماندے نے والذین لا يدعون مع اللہ الہا آخر ولا يقتلون النفس التي حرم اللہ الا بالحق ولا يزنون اللہ پاک نے کچھ لوگاں دا تذکرہ کیتا ہے سورۃ الفرقان دے آخری رکوع اندر اتھے اللہ نے عباد الرحمن دا تذکرہ کردے ہویا فرمایا جڑے رب دے بندے ہوندے نے نا ولا یزنون وہ زانی نہیں ہوندے وہ بدکار نہیں ہوندے وہ بے حیا نہیں ہوندے اے اللہ دے بندو جے تسی نبی نہ محبت کردے ہو پھر حیا بھی تے نبی جیسا پیدا کرو نا میرے پیغمبر دی چال انج دی چال ہے جے دے اندر حیا دا خوشبو آندی ہے اللہ دے بندو حیا کیسا حیا ہونا چاہیے کل قیامت والے دن بڑے بڑے لوگ آن گے انہاں دیاں نمازاں پوریاں ہون گیاں انہاں دے روزے پورے ہون گے انہاں نے زکاتاں دتیاں ہون گیاں حج کیتے ہون گے شب زندہ دار ہون گے تہجد گزار ہون گے بابے او غصہ نہ کرے آجے اللہ دی قسم نبی پاک نے فرمایا اللہ انہاں دے سارے اعمال نو چوک کے جہنم اندر سٹ دے گا صحابہ دے نے محبوبہ انج کیوں ہوئے گا فرمایا اذا خلو بمحارم اللہ انتہقوا او بظاہر تے نیکیاں کردے ہونگے لیکن تنہائی اندر بے حیا ہونگے تنہائی گندی ہوئے گی جدوں تک تیری تنہائی پاک نہیں تیرے سجدے دی تینوں کدی لذت لب بھی نہیں سکتا تو جنیاں مرضی آ کے
سجدے کر، رکعتاں پڑھ، نفل پڑھ، وتر پڑھ، تہجد پڑھ، تینوں کدے لذت نہیں لبے گی جب تک تیری آنکھ اندر حیا نہیں ہوئے گا۔ قرآن پاک دے اندر اللہ فرماندے نے قل للمؤمنین یغضوا من ابصارہم، او مومنو اپنیاں نگاہاں نو جھکا کر کے رکھو۔ صرف مومناں نو حکم نہیں دیتا، فرمایا قل للمؤمنات یغضضن من ابصارہن، مومن عورتاں نو بھی فرمایا اپنیاں نگاہاں نو جھکا کے رکھو۔ کیوں؟ کیونکہ اکھ جیڑی ہے یہ پہلوں ویندی ہے، پھر دل تصدیق کردا ہے، پھر ہاتھ آگے بڑھ کے اس گناہ نو کر چھڑ۔ آج ضرورت ہے بچیاں دی تنہائی نو پکیزہ بناؤ۔ بچے جم لینا، انہاں نو پال لینا کوئی وڈی گل نہیں۔ اور اللہ دے بندو بچے پیدا تے جانور بھی کر دے نے۔ جانور ایک ایک تسی کتیا دی مثال لے لو، ایک ایک کتیا دے 8-8 نیانے ہوندے، کوئی اگاں جائے نا وہ کاٹن دوڑ دی اپنے بچیاں نو ہاتھ نہیں لاؤن دیندے۔ تسی گائے بھینس بکری دی مثال لے لو، بچے پال دیاں نہیں اپنے، جانور اپنے بچیاں نو پال دینے۔ لیکن فرمایا قتل الانسان ما اکفر، اللہ نے پوری کائنات دے اندر کوئی چیز بیکار پیدا نہیں کی تھی، اے انسان تو برباد ہو جائے۔ پوری کائنات دے اندر کوئی چیز اللہ دی بغاوت نہیں کر دی، جدوں کر دیں تو کر دیں، جدوں بھی رب دی حد نو پھلانگ دیں تو پھلانگنے، جدوں بھی اللہ نو سامنا ہونا تو سامنا ہونا۔ اولئک کالانعام، یہی ہیں وہ لوگ، بل ہم اضل، جو 4 ٹانگوں والے چپاؤ یعنی جانوروں سے بدتر ہیں، ذلیل ہیں، جنہاں دی اکھ حیا نہیں، جنہاں دا اخلاق کردار بہتر نہیں، جنہاں دی زبان اندر مٹھاس نہیں۔ آج لائٹاں لگانیاں آسان، نبی دا نام آئے انگوٹھے چومنا آسان، نبی دے نام تے گلیاں نو مسجداں نو سجانا آسان، لیکن میرے پیارے بھائیو آپ نو اسوہ حسنہ ماننا بڑا مشکل ہے۔ تسی کی سمجھ دے ہو آپ دی سیرت جیڑی ہے، آپ دی آمد دا مقصد کیا ہے؟ تسی کدی غور کیتا ہے آپ اس واسطے آئے جڑا دین لے کے آئے او پھلاں بھری کوئی سیجدہ راستہ ہے؟ نہیں، کانٹیاں بھرا راستہ ہے۔ سیرت رسول نو اپنانا، او دے تے عمل کرنا اصل دے اندر محبت رسول دا تقاضا ہے۔ آج اسی محبت رسول کرتے ہیں، اگر ساڑھے اندر چیزہ نہیں اسی محمد رسول اللہ نہ کوئی محبت نہیں کرتے۔ میرے پیارے بھائیو چوتھی بات، اللہ دا رسول اپنی ذات واسطے کسے کولوں بدلہ نہیں لیندا۔ آج اسی گل دے اتے سیکھ پاؤ جانے ہیں، اپنے آپ چو نکل جانے ہیں، اسی چھوٹی چھوٹی بات تے حضرت جعفر طیار سب کہو رضی اللہ تعالی حبشہ دے بادشاہ دے دربار اندر کھلوتے نے اور تقریر کر دینے، آندے نے اے بادشاہ سلامت، کننا اہل الجاہلیہ، اسی بڑے جہل لوگ ساں، جہالتاں ساڑے اندر کٹ کٹ کے بھریاں سی، ناتل فواہش، اسی گندے کم کر دے ساں، اسی کمزوراں دا حق کھا جاندے ساں، اسی پڑوسیاں دا حق مار لیندے ساں۔ فارسل اللہ علینا رسولا، اللہ نو ساڑے تے ترس آیا، اللہ نے ساڑے اندر ایک رسول بھیجیا۔ او رسول کون ہے؟ نعرف صدقہ، اسی انہوں پہلے تو جان دے ساں او سچا رسول ہے۔ انہیں آ کر کے سانو سب تو پہلا جو پیغام دیتا ہے آمارانا، انہیں حکم دے کر کے آکھیا لوگو ان نعبد اللہ، اللہ تو سوا کسی دی عبادت نہ کر۔ اس نبی نے سانو آکھیا ولا نشرک بہی شیئا، اللہ نہ شرک نہ کرو۔ اور دوسری بات اس نبی نے سانو اس بات دا پیغام دیتا ہے، آ کر کے اس نبی نے آکھیا امرنا بصدق الحدیث، لوگو سچی بات کریا کرو۔ آ گئی نا زبان والی بات۔ آپ کیوں آئے؟ جڑا انسان جانور بن چکے آسی انہوں انسان بنان واسطے آئے۔ آپ نے انسان نو آ کر کے دسیا لقد خلقنا الانسان فی احسن تقویم، تیرے جیسی اللہ نے کوئی مخلوق پیدا نہیں کی تھی، تو سب تو خوبصورت ہیں، تسی ایک آدم دی اولاد ہو۔ میرے پیغمبر آئے اپنی ذات واسطے آپ نے کدی کسی تو بدلہ نہیں لیا۔ اما جان عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے نبی پاک دے سامنے جدو 2 راستے ہوندے، آپ اس راستے نو چنیا کر دیاں جڑا بہتری والا راستہ ہوندا، جس راستے اندر گناہ والا معاملہ ہوندا اللہ دے پیغمبر اس راستے نو نہ چن دے۔ میرے پیغمبر تے جتنے بھی ظلم ڈھائے جاندے آپ اپنی ذات واسطے کدے بدلہ نہ لے کر دے، لیکن جدوں حتی تنتہت حرمات اللہ، جدوں اللہ دی توحید دے اتے ضرب لگ دی تے میرے پیغمبر بدلہ لین واسطے تیار ہو جاندے۔ آج کون ہے جڑا آپ اللہ واسطے بدلہ لے؟ ہر بندہ اپنے واسطے بدلے لیندا ہے۔
لیکن ہر چوک چورائے چرستے اندر اللہ دی ذات نو نیچا کیتا جا رہا ہے. مسلمان نو فرق ہی کوئی نہیں. میرے پیارے بھائیو احد دا میدان ہے, احد دے میدان اندر ابو سفیان اجے مسلمان نہیں ہوئے, ایک ٹیلے تے چڑھ کے آندے نے افیکم محمد افیکم ابن ابی قحافہ افیکم ابن الخطاب, کیا تواڈے اندر نبی پاک ابو بکر صدیق اور عمر فاروق موجود نے؟ آواز نہیں آئی. پھر ابو سفیان مکے دا پرانا کافر ہے, زور نال نعرہ لگا کے آندا ہے اولو حبل, حبل بت دی جیت ہو گئی. جدوں نے نعرہ لگایا اللہ دے مقابلے اندر بت دا, میرے محبوب خاموش نہیں رہے. آپ نے فرمایا الا تجیبونہ, اے میرے عمر جواب کیوں نہیں دندے؟ جواب دیو اللہ مولانا ولا مولا لکم, ساڈا اللہ دوست ہے, تہاڈا کوئی دوست نہیں. آخری گل میرا سلام اما جان عائشہ فرماندیاں نے ایک دن نبی پاک گھر اندر تشریف فرما, میں آکھیا اللہ دے نبی جی جدن احد دی جنگ دا میدان سجیا سی اس دن تواڈے سر مبارک نو زخمی کر دیتا گیا, تواڈے دندان مبارک نو شہید کر دیتا گیا. اللہ دے پیغمبر جی تواڈا چہرہ لوو لوہان سی, تسی ایک گڑے دے اندر جا کے گر گئے, تسی آسمان والے چہرہ اٹھا کے کہہ رہے سو اللہ اس قوم نو کیویں معاف کرے گا جنہاں نے اپنے نبی دیاں حالتاں کیفیتاں کر دتیاں نے. اما فرماندیاں نے محبوب سونیا کیا احد دے دن نالوں بھی تواڈی زندگی اندر کوئی سخت دن آیا ہے؟ اللہ دے پیغمبر رو پیندے نے. آقا فرماندے نے عائشہ اج میں محمد نو تو کیڑیاں گلاں یاد کروا دتیاں نے. میرے آقا طائف دا واقعہ سناندے نے. آقا فرماندے نے عائشہ میں اپنے دے اندر میں قریشیاں ہاشمیاں دے اندر گیا, میں انہاں نو جا کے آکھیا قولو لا الہ الا اللہ, لا الہ پڑھ لو تفلحو تسی کامیاب ہو جاؤ گے. عائشہ جاننی ہے انہاں نے میرے نال سلوک کیتا ہے, انہاں مینوں پتھر مارے, میرے پیچھے انہاں نے گنڈیاں گماشتیاں نو لگا دیتا, وہ پتھر مار رہے سن, میں آگے آگے دوڑ رہا سا, وہ میرے پیچھے پیچھے سن. عائشہ میں گر جاندا, میں پھر اٹھدا, میرے جوتے خون نال تر ہو گئے. عائشہ میں ایک باغ دے اندر پناہ لینا, میرے کول پہاڑاں والا فرشتہ آ جاندا ہے, آ کے آندا ہے محبوبہ اگر تسی اجازتاں دیو اسی انہاں طائف والیاں نو انہاں پہاڑاں دے درمیان انج پیس کے رکھ دئیے جویں رائی دے دانے دا آٹا بنا دیتا جاندا ہے. تے عائشہ جاننی ہے میں محمد نے اس ویلے کی آکھیا ہے, میں ہاتھ چوکے آکھیا اللہم اہد قومی فإنہم لا یعلمون, اللہ اے نہیں جان دے محمد دا شان کی ہے. میں اس فرشتے نو آکھیا چلا جا محمد بدلے لین نہیں آیا, اینو آندے نے وما ارسلناک الا رحمت للعالمین. میرے آقا 8 سال دے بعد مدینے و مکے آئے نے, مکہ فتح ہو جاندہ ہے, گل مکن لگی ہے. جدو مکہ فتح ہویا ہے میرے آقا کعبۃ اللہ اندر جاندے نے, سارے بتاں تو کعبہ نو صاف کر دیندے نے. میرے پیغمبر کعبہ دے دروازے تے کھڑے نے, آقا فرماندے نے سارے مکے دے لوگاں نو قریش والیاں نو آپ مخاطب کر دے نے. آقا فرماندے نے یا قریش, اے قریش والیو اج دسو تے صحیح محمد تواڈے نال سلوک کی کرے گا؟ سارے سر شرم دے مارے تھلے سٹے نے تے آندے نے خیرن محمد تو بھی نیک ہے, تیرا باپ بھی بڑا نیک سی, تیرے کلوں بھلائی دی امید کرنے آ. میرا دل آندا ہے میرے نبی نو ایک ایک ظلم یاد آندا ہوئے گا. آقا آندے تے ہون گے او مکے والے ہو تسی میرے تے پتھر بھی برسائے, مکے والے ہو تسی میں محمد دیاں بیٹیاں نو طلاقاں بھی دتیاں, او مکے والے ہو تسی میری بیٹی زینب دے پیٹ اندر خنجر بھی ماریا, او مکے والے ہو تسی میں محمد دے اوپر گندیاں اوجریاں بھی رکھیاں, او مکے والے ہو تسی میں محمد دے گلے اندر صافے پا کے وٹ بھی چڑھائے. میرے پیغمبر نے اپنی زبان وچوں ایک جملہ بھی نہیں بولیا, بلکہ آقا فرماندے نے او جاؤ مکے والے ہو یوسف دے پرا یوسف دے سامنے آئے. جدو یوسف عزیز مصر بن گئے ہے, یوسف آندے نے اوے پراوو تسی مینوں کھو اندر سٹیا تے تسی مینوں ماریا,
ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਮਿਸਰ ਦੀਆਂ ਮੰਡੀਆਂ ਅੰਦਰ ਫਰੋਖਤ ਹੋਣ ਤੇ ਮਜਬੂਰ ਕੀਤਾ, ਤੁਹਾਡੀ ਵਜ੍ਹਾ ਕਰਕੇ ਮੈਂ ਜੇਲ੍ਹ ਦੀਆਂ ਸਲਾਖਾਂ ਕਈ ਸਾਲ ਭੁਗਤੀਆਂ ਨੇ, ਲੇਕਿਨ ਅੱਜ ਦੇ ਦਿਨ ਮੈਂ ਯੂਸਫ ਐਲਾਨ ਕਰਨਾ, ਲਾ ਤਸਰੀਬ ਅਲੈਕੁਮ ਅਲ-ਯੌਮ, کوئی پکڑ نہیں، جاؤ میں تو انہوں معاف کر دیتا ہے۔ میرے آقا فرماندے نے جاؤ مکے والیو لا تسریب علیکم اليوم، آج میں تو انہوں سارے انہوں معاف کر دیتا ہے۔ کیوں معاف کیتا ہے؟ محمد اپنی ذات واسطے بدلے نہیں لیندا، میرے پیغمبر دی سیرت دا ایک اہم پہلو ہے۔ آئیے میں گل مکانا چاہنا، ذرا درود پڑھ لو میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ قرآن آندا ہے لمن کانا یرجو اللہ والیوم الآخر، او نبی نو اپنی زندگی دے اندر نمونہ بنائے گا، جیڑا نبی علیہ السلام نو نمونہ بنائے گا، او آخرت دے دن دی ملاقات نو یقینی رکھدا ہوئے گا، اللہ دے کولوں ڈردا ہوئے گا۔ میرے پیارے بھائیوں، بات بہت زیادہ تہاڈا ذوق ویکھ کے لمبی ہو گئی، میں دعا کرنا اللہ پاک سانو نبی علیہ السلام دی سیرت نو سمجھن دی اور اودے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ ھذا ما کان عندی